تے آمن والا جدوں میں سوچنا ہے کہ یار اگوں مینوں نہ نقصان ہو جاوے، یہ ہے سارے بولو نا یار کانوں پتہ لگ گیا تانوں بولے لگا دو گلاں میں کیتیاں حزن تے خوف۔ عزیزان من اللہ یہ بیاندا ہے کہ جیڑا میرا بیلی ہے نا، ہر بیلی نو بیلی دی نشانی دا پتہ ہوندا ہے، جیڑا میرا بیلی ہے نہ انہوں پچھلے کسی واقعے دا دکھ ہے تے نہ آمن والی گل دا کوئی خوف ہے، نہ حزن اس رکھیا کدی، نہ اس کدی پچھتاوا کیتا ہے تے نہ انہوں آمن والی گل دا کوئی خوف ہے۔ ہن جتھے اللہ استعمال کیتی ہے گل، اللہ وقت دی قید نہیں لائی کہ ایک مہینے دا انہوں خوف ہوئی، 2 سالاں دا خوف کوئی نہیں، 5 سالاں دا خوف نہیں، اکبر خوف ہے نہیں۔ اللہ کہہ جڑا میرا بیلی ہے قیامت تک تے معاشر دے میدان وچ بھی انہوں کوئی خوف نہیں، انہوں خوف کوئی نہیں، نہ انہوں پچھلی گل دا پچھتاوا ہے، نہ انہوں پچھلے واقعے دا کوئی دکھ ہے۔ اے اللہ دے ولی نے تے اے انہاں دی نشانیاں نے جڑیاں رب قرآن دے وچ بیان فرما چھڑی۔ خوف نہ ہی نہ آمن والی گل دا خوف نہ ہی تے حسین ابن علی پاترا نو لے کے کھلو گیا۔ یہ خوف ہوندا جی مستقبل دا تے حسین کھلونا آ گیا، خوف نہ ہی تے حسین ابن علی کھلو گیا، خوف نہ ہی تے علی شیر خدا کھلے میدان دے وچ نکلے آ۔ جدوں حضور فرمایا کوئی ہے جڑا اس کتے دی زبان نو بند کرے، حضور نے ہٹ کے دیکھا سارے صحابہ بیٹھے رہے، اٹھیا کون؟ میرا پیر علی۔ بولا علی سرکار اٹھیا کہ سرکار اجازت، فرمایا علی بیٹھ۔ موڑ تھوڑی دیر بعد حضور ارشاد فرمایا ہے کوئی جڑا اس کتے دی زبان بند کرے؟ کوئی بھی نہیں اٹھیا، اٹھیا تے میرا پیر علی۔ تیجی باری جدوں فرمایا حضور نے فرمایا چلو ٹھیک ہے تو ہی اٹھنا ہے تے مڑ آ جا، اپنی دستار اپنی تلوار، اپنی دستار اپنی تلوار علی مشکل کشا نو دتی۔ حضور نے ہاتھ بلند کیتے، آکھیا اللہ سونیا اے تیرے دین دا سپاہی جا رہا ہے، ان دی حفاظت کری۔ خوف نہ ہی تے علی نکلے آ تے اللہ پہ فرمانا ہے انہاں نو نہ کوئی خوف ہے تے نہ پچھتاوا۔ اے میرے ولی نے، اے میرے دوست نے، اے میرے یار نے، اے میرے بیلی نے۔ حسین ابن علی 72 تن لے کے کربلا دے میدان وچ نکلے، جے خوف ہوندا تے حسین نہ جاندا۔ او جدوں پتہ ہے، مینوں پتہ ہے جی 100 بندہ اگوں میرے نال لڑن واسطے آؤ گا، میں تے چپ کر کے بیٹھے رہنا، لیکن وہ حسین ابن علی آ تے علی دے پتر آن اللہ دے ولی آ تے میدان دے وچ نکلے نے 72 لے کے۔ کچھ اشعار میں لکھے نے بہادر صاحب امام حسین پاک دی شان